پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ فسطائی مودی مقبوضہ جموں کشمیر وچ کشمیری سیاسی نظربنداں دے نال ظالمانہ سلوک اور اپنی انتقامی پالیسی دے تحت کشمیری سیاسی قیدیاں کو بھارت دی دور دراڑے جیلاں وچ منتقل کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ حال ہی وچ اور 150 کشمیری سیاسی قیدیاں کو بھارتی ریاستاں اتر پردیش، ہریانہ اور نئی دہلی دی مختلف جیلاں وچ منتقل کیتا گیا ہے۔ حالانکہ بین الاقوامی قوانین مودی حکومت کو ان قیدیاں کو ان بھارتی جیلاں وچ منتقل کرن تھی روکدا ہے جڑا ان دے گھراں تھی اور گھر والیاں تھی دور ہے۔ کشمیری نظربنداں کو بھارت دی دور دراز جیلاں وچ منتقل کرنا کشمیری عوام دے خلاف مودی دی مجرمانہ ذہنیت دا واضح ثبوت ہے، اور مودی حکومت دا کشمیری نظربنداں کو بھارتی جیلاں وچ منتقل کرنے دا مقصد ان دے گھر والاں کو جذباتی اور مالی طور دے اوتے نقصان پہنچانا ہے۔ اس وقت ہزاراں کشمیری سیاسی رہنما اور نوجوان مقبوضہ جموں کشمیر اور بھارت دی مختلف جیلاں دے وچ بند ہیں۔ کشمیری سیاسی نظربند قیدیاں کو جدوجہد آزادی تھیں دور کرانے دے واحد مقصد دے تحت ظلم و ستم دا نشانہ بنایا جا رہا ہے۔ انسانی حقوق دی عالمی تنظیماں اور اداراں کو کشمیری سیاسی نظربنداں دی رہائی دے واسطے بھارت تے اتے دباؤ بانا چاہیے، اور بھارت دی جیلاں وچ نظربند کشمیریاں دی رہائی دے واسطے دنیا کو اگے آنے دی ضرورت ہے، تاکہ جرم بے گناہی دی وجہ تھیں ہزاراں کشمیری نوجوان سیاسی کارکناں اور آزادی پسند رہنماواں کو بھارتی قیداں تھیں رہا کیتا جلے، جنہاں کو محض مقبوضہ جموں کشمیر دے اتے غاصب بھارت تے غیر قانونی، غیر آئینی، غیر اخلاقی اور ناجائز قبضے دے خاتمے دے واسطے جدوجہد کرنے دی وجہ تھی گرفتار کر کے بھارتی جیلاں اور عقوبت خانہ وچ بند کیتا گیا ہے، جدھروں کئی سالاں تھے بغیر کسی عدالتی کاروائی دے بند پے ہیں۔ 5 اگست 2019 کو مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد تو کشمیری نظربنداں دے نال ظالمانہ سلوک روا رکھیا ہویا ہے۔ نہ صرف کشمیری قیدیاں کو بھارت دی دور دراڑے جیلاں وچ منتقل کرنے دا سلسلہ جاری ہے، بلکہ نظربنداں کو ان دے گھر والاں تھی بھی ملنے دی اجازت نہیں دتی جاندی، جڑا کہ قیدیاں دے متعلق جنیوا کنونشن دی کھلم کھلی خلاف ورزی ہے، جس دا عالمی برادری کو نوٹس کرنا چاہیے۔